حضرت سیدنا ابراہیم علیہ الصلاۃ والسلام آپ دی ولادت باسعادت نمرود بن کنعان علیہ اللعنہ او دے دور وچ ہوئی۔ یاد رکھو اس کائنات تے اس تاریخ وچ 4 بادشاہ ایسے ہوئے نے جنہاں نے بیک وقت پوری دنیا تے حکومت کی۔ کتنے بادشاہ جی؟ 4 بادشاہ۔ اج دی تقریر ذرا سمجھن والی ہے جو شولہ بیانی نالوں، چونکہ یہ تقریر ایک واقعہ دی صورت وچ قرآن نے بیان فرمائی، یہ سارا بیان قرآنی بیان ہے، اس واسطے جوش اور ترنم نہ بھی ہوئے تے سارے جمعے جوش نال بھی بڑھائی دینے، ترنم نال بھی بڑھائی دینے، سبحان اللہ تانوں بھی کہی دے، کہو آپ بھی زور لائی دے۔ اج اگر زور تھوڑا لگے تو پریشان نہیں ہونا، محبت دا اظہار کر کے سبحان اللہ کہہ دینے۔ 4 بادشاہ ایسے ہوئے نے جنہاں نے بیک وقت پوری دنیا تے روئے زمین تے حکومت کیتی ہے۔ انہاں دے وچ 2 بادشاہ نے مسلمان اور وہ 2 بادشاہ کافر۔ مسلماناں وچوں ایک نے حضرت سیدنا سلیمان علی نبینا و علیہ الصلاۃ والسلام بن داود علیہ السلام، دوسرے نے جناب حضرت سکندر ذوالقرنین۔ یہ 2 بادشاہ ایسے ہوئے نے جڑے مسلمان سن، بیک وقت پوری روئے زمین تے انہاں نے بادشاہت حکومت کی تھی۔ 2 بادشاہ ایسے ہوئے نے جڑے کافر سن اور انہاں نے بھی بیک وقت ساری دنیا تے بادشاہت کی تھی۔ انہاں وچوں ایک ہے نمرود بن کنعان، دوسرا ہے شداد بن عاد جنوں بخت نصر بھی کہا جاتا ہے۔ نمرود جڑا سی نا، انہوں اللہ نے پوری روئے زمین تے بادشاہت دیتی، چاہیے یہ سی کہ یہ شکر ادا کردہ، رب دا شکرانہ ادا کردیاں تھکدا نہ، لیکن حماقت دیکھو یہ دی کہ انہیں اپنے آپ نو خدا کہلوانا شروع کر دیتا۔ آنا ربکم الاعلی دا انہیں اعلان کر دیتا۔ جدو انہیں آنا ربکم الاعلی دا اعلان کیتا، ساری دنیا شرک دے نال پلیت ہو گئی۔ اللہ نے پھر اس شرک دے پلیتی تو پاک کرن واسطے جناب حضرت ابراہیم علیہ السلام نو مبعوث فرمایا۔ بابل دا شہر ہے جتھے ابراہیم پاک پیدا ہوئے۔ کیڑا شہر ہے جی؟ سارے بولو کیڑا شہر ہے؟ بچے نہیں بولن گے، نوجوان ماشاءاللہ میں خوش ہو رہا کہ پچھلی تقریر تے بھی تسی جلدی آئے سو، اج بھی تسی جلدی آئے ہو، بزرگ بھی جلدی تشریف لے آئے۔ اللہ سب دے وقت وچ برکتاں پیدا فرمائے۔ کیڑے شہر وچ پیدا ہوئے جی؟ بابل دے شہر وچ۔ آپ دی ولادت باسعادت دا منظر کچھ اس طرح ہے۔ نمرود نے اپنے آپ نو خدا کہلوانا شروع کیتا، جتھے جڑے لوگ اے دے دربار وچ آ سکدے سن انہاں نو انہیں کہا کہ تسی میرے دربار وچ آ کے مینوں سجدہ کرنا ہے۔ جڑے دے دربار وچ نہیں آ سکدے سن انہاں تک انہیں اپنے نقشے دیاں مورتیاں ترشوا تے انہاں تک پہنچا دیتیاں۔ وہ اپنے اپنے علاقیاں دے وچ سجدہ کردے سن، اے دی پوجا کردے سن انہاں مورتیاں دی۔ ایک رات نمرود ستا، انہوں خواب آیا، ایک ایسا ستارہ طلوع ہویا ہے، توجہ کرنی ذرا، ایک ایسا ستارہ طلوع ہویا ہے کہ جدی روشنی سورج تے بھی غالب آ گئی ہے۔ جدو خواب آیا نا تے بادشاہ لوگ جڑے سن، اے اجے بھی جڑے بادشاہ حضرات ہوندے نے اپنے وزیر مشیر ہر کیٹاگری دا بندہ انہاں کول ہوندا ہے۔ انہاں نے تعبیر کرن والے حضرات نو نمرود نے بلایا، کہندا اے مینوں خواب آیا ہے، ایدی تعبیر کی ہے؟ انہوں نے کہا کہ جڑا تینوں خواب آیا ہے نا، اے دی تعبیر یہ ہے تیری سلطنت دے وچ ان قریب ایک ایسا بچہ پیدا ہوئے گا جیڑا تیری بادشاہت دی
اٹ نال اٹ وجا دے گا۔ ان دی عقل ماری گئی، خواب دی تعبیر سن گئی کہ میں تے واقعی کم غلط کر رہا، اپنے آپ نو انا ربکم الاعلی کہہ رہا۔ ان یکدم فی الفور بلا سوچے سمجھے یہ فیصلہ جاری کیتا کہ جیڑی عورت نو بچہ پیدا ہوئے انہوں فوراً ذبح کر دیتا جائے، بچی نو کچھ نہ کہا جائے، مرد اپنیاں عورتاں دے قریب نہ جان۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اجے اپنی والدہ محترمہ دے شکم اطہر وچ نہیں گئے، آپ دی امی جان اجے حاملہ نہیں ہوئیاں۔ وقت گزردا گیا، 1,00,000 بچہ ذبح ہو گیا، 1,00,000 بچہ، ظلم دی انتہا ہو گئی۔ ایک دن پھر وہ نجومی سر جوڑ کے بیٹھے، انہوں نے کہا بادشاہ سلامت، دسو جی اج او رات آ گئی ہے جیڑی رات اس بچے نے اپنی ماں اپنے باپ دی پیشانی چوں او بچے او نور جڑا ہے اپنے باپ دی پیشانی چوں ماں دے شکم دے وچ منتقل ہوئے گا۔ نمرود نے کیا کوئی مسئلہ نہیں، انہیں اعلان کر دیتا کہ اج رات کوئی بندہ بابل دے شہر وچ نہ رہے، خود بھی نال چلا گیا۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے جڑے والد محترم نے انہاں دا نام ہے تارخ۔ کی نام ہے جی؟ محبت نال بولو، تارخ۔ آپ دی والدہ محترمہ دا نام ہے اوفا بنت مرہ، اوفا بنت نمر، آپ دی والدہ دا نام ہے۔ یہ جڑے حضرت تارخ سن نا، یہ نمرود دے خاص مشیر سن۔ یہ بھی نال جان لگے کہ مشیر بھی سن، وہ درباری بھی سن، ڈیوٹی بھی ہوندی سی جدو نمرود سوندا سی وہ دے پہرے تے جناب تارخ دی ڈیوٹی ہوندی سی۔ یہ جدو جان لگے تو انہیں کہا نہیں تارخ تسی نہیں جانا میرے نال، تسی بابل دے وچ ہی رہو، تہاڈی ڈیوٹی یہ ہے کہ جڑا بندہ اج بابل دے وچ واپس آئے گا نا اس بندے دی تسی نشاندہی کرنی ہے، بعد وچ پھر دی تحقیق کران گے۔ ساری دنیا باہر حضرت ابراہیم علیہ السلام دے والد محترم وہ بھی بابل دے شہر وچ اور آپ دی والدہ بھی بابل دے شہر وچ۔ لیقضی اللہ امرن کان مفعولا، اللہ تعالیٰ جڑے کم دا ارادہ فرما لوے او کم ضرور ہوندا ہے، جڑے کم دا اللہ فیصلہ کر لوے اس کم نو دنیا دی کیڑی پاور روک سکتی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے والد محترم بابل شہر وچ، آپ دی والدہ بھی بابل شہر دے وچ۔ نمرود جنگل بیابان دے وچ ذلیل ہوندا گیا، نال بندیاں نو بھی لے گیا۔ رات دا ویلا ہویا، حضرت سیداتنا اوفا بنت نمر اور جناب سیدنا تارخ آپ دا ملاپ ہویا۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا نور باپ دی پیشانی چوں، یا انج کہہ لو حضرت سیدنا ابراہیم علیہ السلام باپ دی طرفوں ماں دی طرف منتقل ہو گئے، یعنی ماں حاملہ ہو گئی۔ صبح جدو سارے واپس آ گئے وہ نجومی پھر سر جوڑ لیا، انہوں نے کہا نمرود یار جڑے کام تو بچن واسطے ساریاں تدبیراں کیتیاں، 1,00,000 بچے مروائے تے سارے نو ذلیل کیتا، تو وہ بیابان جنگل دے وچ لے گیا، او کم تے رات نو ہو گیا ہے، او بچہ اپنی ماں دے شکم دے وچ منتقل ہو گیا ہے۔ اے نمرود او بچہ ہو گیا منتقل۔ نمرود بڑا پریشان ہویا، انہیں کہا کہ اچھا جیڑیاں عورتاں حاملہ نے ساریاں دی لسٹ تیار کرو۔ ایک لسٹ تیار ہو گئی، یہ لسٹ دا لفظ میں بول رہا کتاباں چ کوئی نہیں، یعنی انہیں کہا کہ جیڑیاں عورتاں حاملہ نے جنہاں نو بچے ہونے والے نے نا انہاں تے نظر رکھو، جدو بچہ پیدا ہوئے فوراً ذبح کر دیو۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ آپ دی عمر 12 سال یا 13 سال سی جدو آپ حاملہ ہوئیاں۔ آپ دی عمر اتنی چھوٹی سی کہ کسی دی توجہ ہی نہیں گئی اس طرف۔
عزیزان گرامی قدر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، جڑے بندے دی حفاظت میرا اللہ کردا ہے، کائنات دی کوئی پاور اس بندے نو گرا نہیں سکدی۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ مل کے بولو، وہ شمع کیا بجھے جسے روشن، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ وقت گزردا رہا، حضرت سیدتنا اوفا بنت نمر حاملہ نے حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے والد محترم نے ایک تہ خانہ تعمیر کروایا سی۔ آپ نو پتا سی کہ میری بیوی حاملہ ہے، جدو بچہ گھونا ہے، اگر میرا بچہ بھی ذبح ہو گیا تو مینوں نمرود دے وچ مشیر رہن دا یا درباری رہن دا کی فائدہ ہے؟ جناب تارخ نے ایک تہ خانہ تعمیر کروایا۔ او جدو حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ولادت دا وقت قریب آیا، او تہ خانہ باہر جنگل بیابان وچ خفیہ تہ خانہ تیار کروایا گیا سی تاکہ کسی نو کانو کان خبر نہیں ہونی چاہی دی۔ سیدنا ابراہیم علیہ السلام دی والدہ محترمہ جدو جناب بچے والی تکلیف شروع ہوئی، آپ اس غار دے وچ اس تہ خانے دے وچ چلیاں گئیاں۔ جدو آپ اس تہ خانے دے وچ گئیاں، حضرت سیدنا ابراہیم علیہ السلام جلوہ گر ہوئے۔ ماں کدے بیٹے نو ویکھ دیئے، کدے سوچ دیئے اگر نمرود نو پتا چل گیا تے ہوئے گا کی میرا ایڈا سونا پتر ذبح کر دیتا جائے گا۔ آواز قدرت آ رہی سی، اے اوفا گھبرانا، اے صرف تیرا پتر نہیں، اے ساڈا نبی بھی ہے، ساڈا خلیل بھی ہے، تے نبیاں دے تاجدار دا دادا بن کے تشریف لے آیا ہے۔ نبیاں دے تاجدار دا دادا بن کے تشریف لے آیا ہے۔ ماں ویکھ دیئے بیٹے نو کدے ویکھ دیئے، کدے اتھروਆਂ دے نال سلامی دین دیئے، عرض کر دیئے مولا ایک تو سہارا ہے، تیرے تو بعد کوئی سہارا نہیں۔ دودھ پلایا تے واپس آ گئیاں۔ رب نے جبریل دی ڈیوٹی لائی، جبریل جی رب جلیل فرمایا جا ساڈے خلیل دے کول، ساڈے خلیل دے کھان پین دا انتظام کر۔ جناب سیدنا جبریل علیہ السلام آپ جدو تشریف لے آئے، آپ جدو تشریف لے آئے، حضرت جبریل مصطفیٰ کریم دے جد کریم حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے کول تشریف لے آئے۔ آپ دا ہاتھ پکڑ کے منہ وچ پا دیتا، ایک انگل دے وچوں دودھ دے چشمے جاری ہو گئے، دوسری دے وچوں پانی دے، تیسری انگل دے وچوں خالص شہد دے چشمے جاری ہو گئے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دی والدہ جدو دوسرے دن گئیاں نا تے دل نو سکون ہو گیا کہ نہیں ماشاءاللہ ٹھیک ہے۔ پتھراں دے نال او تہ خانے دا دروازہ جس طرح بھی سی بند کر دیتا جاندا سی۔ پھر دودھ پلا کے آ گئیاں۔ عام بچہ جتنا ایک ہفتے دے وچ بڑا ہوندا سی نا، حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی شان یہ ہے کہ آپ ایک دن دے وچ اتنے بڑے ہوندے سی۔ عام بچہ ایک ہفتے وچ جتنا بڑا ہوندا سی، حضرت سیدنا ابراہیم علیہ السلام ایک دن وچ اتنے بڑے ہوندے سن۔ عام بچہ جتنا ایک مہینے وچ بڑا ہوندا سی، آپ ہفتے دے وچ او منزلاں ساریاں طے کردے سن۔ تے عام بچہ جتنا ایک سال دے وچ بڑا ہوندا ہے، حضرت سیدنا ابراہیم علیہ السلام ایک مہینے دے وچ اتنی پرورش پا لیندے سن، اتنے بڑے ہوندے سن۔ سوال پیدا یہ ہوندا ہے کہ اللہ تعالیٰ بے نیاز ہے، جیڑے رب نے نمرود تو بچا لیا، نمرود دے سامنے نہیں آن دیتا،
وہ رب جناب ابراہیم علیہ الصلاۃ والسلام نو اگر چاہتا 50 سال بھی اسے تہ خانے چ رہندے تے سارے کچھ ہر چیز دا انتظام ہو جانا سی۔ اس سوال دا یہ جواب ہے کہ چونکہ وقت بہت تھوڑا سی اور حضرت ابراہیم علیہ السلام نے کم بہت زیادہ کرنے سن، آپ نے مشرکاں دی ٹھکائی بھی کرنی سی، شرک تو آپ نے اس روئے زمین دی صفائی بھی کرنی سی۔ کہو نا یار سبحان اللہ، بچے سبحان اللہ کہندے نے، تسی بھی کہو سبحان اللہ۔ آپ نے نمرود دی اینٹ نال اینٹ بجانی سی۔ 3 روایات نے تے 3 روایات، ایک ہے کہ آپ دی عمر مبارک سی 7 سال، دوسری روایت ہے کہ آپ دی عمر مبارک سی 13 سال، تیسری روایت ہے کہ آپ دی عمر مبارک سی 17 سال، جدو آپ تہ خانے چو باہر تشریف لے آئے۔ اور منظر دیکھو، 17 سال آپ اس تہ خانے دے وچ رہ، غار کہہ لو یا تہ خانہ کہہ لو، تے رب نے کسے نو پتہ نہیں چلن دیتا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گھر تشریف لے آئے۔ اگلا منظر قرآن مجید نے ہی بیان کیتا ہے۔ اللہ تعالیٰ دا قرآن ارشاد فرماندا ہے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ جدو ابراہیم علیہ السلام نے دیکھا نا، یہ آزر جڑا سی آپ دا چاچا سی، ایتھے بہت علماء کرام نے باساں ارشاد فرمائیاں، بڑیاں مثالاں بھی دیتیاں، لیکن میں وقت بچان واسطے صرف اتنا عرض کرنا چاہنا کہ اگر ہوندا نا لی والدی ہی، اگر والد دا لفظ استعمال ہوندا تے قطعی طور تے آپ دے والد آزر ہوندے، ایتھے چونکہ ابی ہی دا لفظ استعمال ہویا ہے تے اہل عرب محاورتن چاچے نو بھی باپ کہہ دیندے نے۔ حضرت سیدنا حضرت عباس رضی اللہ تعالی عنہ آپ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام باپ کہندے سن، حالانکہ آپ سرکار دے چچا نے۔ اس واسطے آزر آپ دا چچا ہے، آپ دے والد گرامی دا نام ہے تارخ۔ آپ نے انہوں فرمایا، اللہ فرماندا ہے اور یاد کرو جدو ابراہیم علیہ السلام نے فرمایا لی ابی ہی، اپنے باپ یعنی اپنے چچا نو آزر نو، کہ کیا تو بتاں نو معبود بنانا ہے، بتاں دی عبادت کرنا ہے؟ میں تینوں تے تیری قوم نو گمراہی وچ دیکھ رہا۔ بتاں دے خلاف جدو آپ نے گل کیتی نا، آپ دا جڑا چاچا سی انہوں بڑی تکلیف ہوئی کہ اسی ساڈی تے روٹی روزی دا راز ہی یہ نے، اے انہاں دے خلاف ہی شروع ہو گئے تے ساڈا کی بنے گا؟ انہیں لوگوں نے جا کے کہا یار نا ساڈے گھر ایک بچہ ہے تے او نا ساڈے خداواں دے خلاف بہت بولدا ہے، تسی انہوں سمجھاؤ۔ انہوں نے یہ نہیں سی پتا کہ اے عام بچہ نہیں، یہ تے اللہ دا نبی بن کے آیا ہے۔ 3 گروہ آپ دے کول آئے، 3 گروہ۔ پہلا گروہ ہے آیا جڑے ستاریاں دی پوجا کردا سی، دوسرا گروہ آیا جڑا چن دی پوجا کردا سی، تیسرا گروہ آیا جڑا سورج دی پوجا کردا سی۔ قرآن مجید نے 3 گروہاں دا ذکر کیتا ہے۔ فلما جن علیہ اللیل رأى کوکبا قال هذا ربی فلما افلا قال لا احب الآفلین فلما رأى القمر بازغا قال هذا ربی فلما افلا قال لئن لم يهدني ربی لأکونن من القوم الضالین فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا أكبر فلما أفلت قال يا قوم إني بريء مما تشركون۔ پہلا گروہ آیا ستاریاں دی پوجا کردا سی، انہیں آپ نو دلائل دیتے کہ نہیں دیکھو اسی انہاں نو انی عرصے تو پوجدے آ رہے ہیں، اگر اسی جھوٹے ہوندے تسی آتے گل کیتی، کسی اور نے بھی تے گل کرنی سی نا، کسی اور نے سانو گل نہیں کیتی، تسی گل کیتی، دیکھو نا جی ساڈے دلائل نے، تسی ایک دفعہ ستاریاں نو دیکھو تے صحیح، تے
تے اگر تہاڈی سمجھ چ نہیں آئے گا تو چلو پھر بعد دی گل بعد چ ہے. آپ نے انہاں دے نال ایک معاہدہ کیتا. قرآن جڑی میں گل میں ہن کر رہا نا یہ گل کتاباں وچ نہیں لکھی. قرآن مجید دی تفسیر وچ بھی یہ گل مینوں نہیں ملی، ممکن ہے ہووے، لیکن قرآن مجید دی آیت کریمہ دے ترجمے تو یہ چیز سمجھ آندی ہے. آپ نے انہوں نے فرمایا کہ ستارے نو میں دیکھ لواں گا، اگر وہ خدا ہوئے گا تو میں تہاڈی من لواں گا، اور اگر وہ خدا نہیں اور یقیناً وہ خدا نہیں، ستارہ خدا ہو ہی نہیں سکتا، پھر تسی میری من لینا. یہ معاہدہ ہو گیا. انہوں نے کہا ٹھیک ہے جی. رات ہو گئی. جدو رات دے وقت آپ نے زہرہ یا مشتری ستارے نو دیکھیا، وہ تھوڑی دیر رہا، پھر بعد ڈب گیا. آپ نے فرمایا نہیں، ڈبن والا خدا نہیں ہو سکتا. آپ نے جڑی دلیل دیتی وہ دلیل اتنی بھاری ہے کہ سارے مشرک بھی ایک پاسے ہو جان تے اس دلیل نو توڑا نہیں جا سکتا. آپ دیاں ساریاں دلیل با کمال نے، لیکن ایک دلیل ایسی ہے جڑی سادے ذہناں دے وچ بھی سمجھ آ جاندی. آپ نے فرمایا جڑا خدا ہے نا وہ تغیر و تبدل تو پاک ہے. خدا ڈبن تو تے طلوع ہون تو پاک ہے. خدا چھوٹے ہون تو تے وڈے ہون تو پاک ہے. خدا بڈھے تے جوان ہون تو پاک ہے. خدا دی شان ہی نہیں. خدا ہمیشہ تو اسی طرح ہی ہے جس طرح وہ پہلے سی اور ہے، اور جب تک اس خدا، اور خدا جدوں تک ہے اسی حالت وچ ہے. یعنی کہ رب دی حالت تبدیل نہیں، نہ سی نہ ہے نہ کدے ہوئے گی. رب دی حالت ایک ہی ہے. جدو انہوں نے یہ گل سنی، اس گل کا جواب نہیں سی، وہ چلے گئے. پھر چند والا گروہ آ گیا جڑے چند نو پوجتے سن. انہوں نے کہا کہ ابراہیم دیکھو او لوگ سن، تسی ساڈے نال گل کرو. دیکھو نا اسی پوجتے آ رہے ہیں، سانو اج تک کسی نے منع نہیں کیتا. تسی کہندے ہو کہ تسی شرک کردے ہو، تسی گناہگار ہو، اے یہ ہے وہ ہے. دیکھو نا کوئی ہو اگر اسی غلط ہوندے تو انی دنیا کسی نے سانو غلط کہنا سی. آپ نے فرمایا جڑا انہاں نال معاہدہ سی وہ تہاڈے نال بھی ہے. اگر خدا ہوئے گا تو میں تہاڈی مناں گا، اور یقیناً اور خدا نہیں ہوئے گا، یقیناً خدا نہیں سی چند تے، پھر تانوں میری مننی پینی ہے. انہوں نے کہا ٹھیک ہے جی. چند طلوع ہویا، آپ نے چند نو دیکھیا، چند دی سونی روشنی. جدو چند ڈب گیا آپ نے فرمایا کہ ڈبن والا خدا نہیں ہو سکتا. لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ. اگر مینوں میرا رب ہدایت نہ دیندا تو یقیناً میں بھی گمراہ قوم دے وچوں ہونا سی. سورج نو اسی طرح سورج والا گروہ آ گیا. جدو چند والے لاجواب ہو کے چلے گئے، پھر سورج والا آ گیا. سورج والے بھی اسی طرح لاجواب ہوئے. آپ دا جواب یہ سی کہ ڈبن والا چڑھن والا جہدے تغیر و تبدل واقع ہوئے خدا ہو ہی نہیں سکتا. اور یہ جڑیاں گلاں آپ نے کیتیاں نا، یہ صرف اتمام حجت واسطے کیتیاں. ایسی گل نہیں کہ آپ نے کوئی شک سی. ٹھیک ہے نا جی، ایسی کوئی گل نہیں. آپ اللہ دے نبی نے، نبی گناہاں تو معصوم ہوندا ہے. نبی گناہاں تو کی ہوندا ہے جی؟ مولوی نو اے حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا، قاری نو اے حکم ہے گناہ دے نیڑے نہیں جانا، مفتی نو اے حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا، قاضی نو حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا، جج نو، وکیل نو، تھانے دار نو، پاکستان دے صدر نو اے حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا، حاجی نو، نمازی نو اے حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا، غازی نو اے حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا، آل رسول اور اصحاب رسول نو اے حکم ہے کہ گناہ دے نیڑے نہیں جانا. فقط نبی دی او ذات ہے، رب فرماندا ہے اے گناہ تو میرے نبی دے نیڑے نہیں جانا. یعنی اس کائنات دے وچ یا فرشتے معصوم نے یا پھر نبیاں دی ذات معصوم ہے، اور اس کائنات وچ کوئی چیز معصوم نہیں. صحابہ نے وہ بھی معصوم نہیں، محفوظ عن الخطا ضرور نے. حضور علیہ السلام دی آل ہے، آل حضور دی ہے، لیکن یاد رکھو معصوم آل رسول بھی نہیں. یہ گل بالکل پکی ہے. اس واسطے اگر حضور دی آل بھی معصوم ہوندی تو پھر نبی پاک علیہ السلام اور سرکار دی آل دے وچ فرق نہیں سی رہنا. یارو جدو حضور دی آل حضور دے برابر نہیں ہو سکتی تے اسی تسی کیویں حضور دے برابر ہو سکنے ہیں؟ حضور دی آل بھی معصوم نہیں، صحابہ بھی معصوم نہیں، صرف نبی معصوم نے یا پھر فرشتے معصوم نے. یہ امت مسلمہ دا عقیدہ ہے. کوئی بھی مسلمان اس عقیدے تو دوڑ نہیں سکتا. جڑا دوڑے وہ مسلمان نہیں ہو سکتا. یہ چٹی تے صاف تے سیدھی گل ہے. نبی معصوم یا فرشتے معصوم، تیسری کوئی مخلوق نہیں کائنات جڑی معصوم ہوئے. سیدنا صدیق اکبر بھی معصوم نہیں، حالانکہ نبیاں تو بعد، نبی پاک علیہ السلام تو بعد
جڑی سب تو زیادہ شان ہے وہ سیدنا صدیق اکبر دی ہے. اس امت دے وچ سب تو زیادہ آل اور اصحاب دے وچوں سب تو زیادہ شان سیدنا صدیق اکبر دی ہے. لیکن معصوم سیدنا صدیق اکبر بھی نہیں. اس تو وڈی گل کوئی نہیں. حضرات محترم، آپ نے اس ساریاں گلاں صرف اتمام حجت واسطے انہاں نوں متوجہ کرنے واسطے سمجھان واسطے کیتیاں، ورنہ آپ نو قطعی یقین سی کیونکہ آپ اللہ دے نبی سن. آپ اللہ دے نبی بن کے تشریف لے آئے. اچھا جی، وہ جدو سارے لاجواب ہو کے چلے گئے، ایک دن ایسا آیا آزر نے بلایا حضرت ابراہیم علیہ السلام نو. آپ چلے گئے، انہیں ایک بورا بنایا، وہ بت پائے، وہ بتاں نال انہوں بورا بھر دیتا. اپنے منڈیاں نو کہندا ہے کہ اے نہ بازار دے وچ ویچ کے آ جاؤ. اے تسی نہ تقسیم کر اے تسی ویچ کے آؤ. انہیں ایک بت کہندا جی اے تسی لے جاؤ. حضرت ابراہیم پاک نو کہندا ہے آزر اے تسی لے جاؤ، اے تسی ویچ کے آؤ. حضرت ابراہیم علیہ السلام نے آسمان دی طرف نگاہ اٹھائی، مولا میں تے بتاں نو توڑن آیا. توجہ کرنی ہے اس جملے تے، میں تے بتاں نو توڑن واسطے آیا، یہ مینوں کہندا ہے بت ویچ کے آ. آواز قدرت آئی، اے ابراہیم تو ہاتھ وچ بت پکڑ لے. تیرے ہاتھ وچ بت پکڑا کے جیسی لوکاں نو تیرے کلمے نہ پڑھائے پھر سانو بھی رب نہ آکھیں. حضرت ابراہیم علیہ السلام نے بت پکڑیا. آپ چلدے چلدے آپ جدو پہنچے بت لے آپ آواز لاندے جا رہے ہیں، اے لوگو جیڑا بندہ چاہتا ہے جہنم وچ جائے او اے بت خرید لوے، جیڑا بندہ چاہتا ہے او اپنے گل وچ عذاب پا لوے تے او اے بت خرید لوے. اے لوگو جیڑا بندہ اے چاہتا ہے او بد قسمتی او دا مقدر بن جائے او اے جھوٹے خدا خرید لوے. اے ایسے جھوٹے خدا نے جڑے کسے نفع دے بھی مالک نہیں، جڑے کسے نقصان دے بھی مالک نہیں. اے ایسے جھوٹے خدا نے جڑا انہاں نو لوے گا آپ بھی برباد ہوئے گا. اے تے برباد ہو ہی گیا لیکن وہ آپ بھی برباد ہوئے گا. آپ نے اس بت دے اس جھوٹے خدا دے گل وچ پائی رسی، انہوں گسیٹنا شروع کر دیتا. جتھے پانی آندا ذرا غوطہ دے کے پھر وہی اعلان کرنا شروع کر دیندے نے، پھر گسیٹ دے جاندے نے. ایک خاتون سن رہی ہے، ان سارے لوگ تماشا دیکھ رہے ہیں، تو کوئی بندہ بول نہیں رہا، کوئی بت خرید نہیں رہا. آپ نے پورے بازار بابل دے شہر دا چکر کٹ لیا. ایک اور عورت دے دروازے دے اگوں گزرے، عورت کھڑکی دے وچوں نہ دوروں یہ منظر دیکھ رہی سی. جدو جناب ابراہیم علیہ السلام قریب تشریف لے آئے، کہندی ابراہیم ذرا رک جانا. آپ رک گئے. وہ دروازہ کھول کے باہر آئی، کہندی ہے تیرا چاچا کتھے؟ آپ نے فرمایا کی کہنا ہے میرے چاچے نو؟ کہندی ہے کول میں خدا خریدنا ہے. آپ نے فرمایا تو میرے کولوں ہی خرید لے، میں بھی تے اودا ہی بھیجیا ہویا آیا. انہیں کہا نہیں تواڈے کولوں نہیں خریدنا، تو ساڈے خداواں دی توہین کرنا ہے، تو ساڈے خداواں نو گالاں کڈنا ہے، اسی نہیں خریدنا. آپ نے فرمایا تیرے کول پہلے خدا نہیں سی؟ انہیں کہا خدا ہے سی، کہ رات نو چور آئے نے تے خدا چوری کر کے لے گئے نے. آپ دے چہرے تے مسکراہٹ گہری ہو گئی. آپ نے فرمایا جیڑا خدا اپنا تحفظ نہیں کر سکدا او تیرا تحفظ کی کرے گا. انج کر میں جیڑے خدا دا تینوں ایڈریس دسنا اس خدا نال تو یار، اس خدا دا تو کلمہ پڑھ لے، اس خدا دی توحید دا پرچار شروع کر دے، اس خدا دی توحید نو قبول کر لے. تیری دنیا بھی بہتر ہوئے گی، تیری آخرت بھی بہتر ہوئے گی. تیری دنیا بھی بہتر ہوئے گی، تیری آخرت بھی بہتر ہوئے گی. تینوں دکھاں تو چھٹکارا مل جائے گا، مصیبتاں تو چھٹکارا مل جائے گا. کدے بھی غم تیرے نزدیک نہیں آن گے. او رب اتنا غفور الرحیم ہے. عورت نے ذرا کن جھٹکے عورت نے کن جھٹکے سیدنا ابراہیم علیہ السلام نو کہندی ہے کہ میرے کول تے میں تے غریبنی عورت ہاں، 5-10 روپے دا ایک خدا خرید تے پوجا کر سکنی ہاں. اے ابراہیم 5-10 روپے دا خدا خرید سکنی ہاں تے جیڑا تو خدا دس رہے ہیں اودی تے قیمت ہی بڑی ہونی ہے، میں کیویں خریداں گی. حضرت ابراہیم علیہ السلام میں پھر مسکرا پے. آپ نے فرمایا او خدا جدا میں کلمہ پڑھنا، جدی توحید دا میں اعلان کرنا، او خدا ایسا عظیم خدا ہے جیڑا لیندا کچھ نہیں، جیڑا اس خدا دے دین نو قبول کر لوے او دیاں جھولیاں بھر چھڑدا ہے. عورت اور متوجہ ہوئی. عورت نے کہا اچھا؟ کہندی ابراہیم
اے دس کہ خدا رہندا کتھے، اے دس کہ او خدا رہندا کتھے؟ آپ نے فرمایا او خدا تیری شاہ رگ تو بھی زیادہ نزدیک ہے۔ میں ہر جمعے نویں تقریر کرنا، اے عید تو بعد ہون تک جنہ دورانیاں گزریا ہے نا ساریاں تقریراں نویاں کیتیاں نے۔ کوئی تقریر ایک سیدنا امیر حمزہ پاک تے سیدنا ابراہیم علیہ السلام، اے تقریراں ایسیاں نے کہ جڑیاں میں دوبارہ کر رہے ہیں، اے کرنیاں ضروری نے اس واسطے کہ اے تقریر اصل پچھلے جمعے دی ہے۔ ایس تقریر تے سیدنا اسماعیل پاک دا واقعہ سنانا سی، لیکن پچھلے جمعے تعظیم مصطفیٰ بیان کیتی، وہ بھی ضروری سی۔ اس واسطے اے جڑی تقریر دوبارہ آ جاندی نا، گھبرایا نہ کرو، میں تواڈے واسطے ہر جمعے نویں تقریر تیار کر کے لے آنا۔ تانوں پسند آئے نہ آئے ایک علیحدہ گل ہے، لیکن میرا یقین ہے کہ تانوں پسند آ جاندی ہے تقریر۔ وہ دی دلیل یہ ہے کہ اگر پسند آندی ہے تو تسی جلدی آ جاندے ہو نا۔ یہ تقریر چونکہ شعراں تو بغیر والی ہے، تے جنہ کو ہو سکتا میں تانوں لطف دین دی کوشش کر رہے ہیں، تے انشاءاللہ اے پھر موضوع اس طرح دے آ رہے ہیں، اشعار والے موضوع، ذرا جوش جذبے والے موضوع انشاءاللہ وہ بھی بیان کریں گے۔ عزیزان محتشم، آپ نے فرمایا میرا خدا لیندا کچھ نہیں دیندا ہی ہے، جڑا لوے او کا خدا ہے۔ انہیں پوچھا رہندا کتھے؟ آپ نے فرمایا تیری شاہ رگ تو بھی زیادہ قریب رہندا ہے۔ سیدنا ابراہیم علیہ السلام دی بارگاہ ہاتھ جوڑ کے عرض کر دی، اے پیارے خلیل اللہ، تسی میں نے اے دسو اگر میں اس خدا دا کلمہ پڑھ لواں تو میں نے دکھاں تو چھٹکارا مل جائے گا، مصیبتاں تو آزادی مل جائے گی، دنیا بہتر ہو جائے گی، اور کی ملے گا؟ آپ نے فرمایا تو اس خدا دا پڑھ لے کلمہ، میں ابراہیم خلیل اللہ تینوں ضمانت دے رہا اور میں کہہ رہا کہ تو کلمہ پڑھیں گی نا اللہ تینوں جنت دا وارث بنا دے گا۔ اس عورت نے کہا ٹھیک ہے جی مینوں منظور ہے، تسی کلمہ پڑھاؤ۔ آپ نے فرمایا جویں جویں میں کہندا جاواں اس طرح تو پڑھنا ہے۔ او عورت نو آپ نے فرمایا پڑھ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ او عورت نے جدو کلمہ پڑھ کے دین قبول کر لیا، حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا آ میں تینوں جنتی محل تیرے دکھا دے، ایتھے ہی کھڑے ہو کے کتے کسے غلط فہمی دا شکار نہ رویں۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ذرا اکھاں بند کر، اکھاں بند کیتیاں۔ آپ نے فرمایا چہرہ اوپر نو کر، چہرہ اوپر کیتا تے عورت خودی خوشی دی انتہا نہ رہی، کہندی ہے ابراہیم جس رب دا دین تو میں نے قبول کرایا ہے نا، میں نے اس رب دی قسم ہے جس رب نے دین حق دے کے تینوں اپنا نبی بنا کے بھیجیا ہے، میں ایتھے بابل دے شہر وچ کھڑے ہو کے جنتی محلات دا نظارہ کر لے آئے۔ میں بابل دے شہر دے وچ کھڑے ہو کے جنتی محلات دا نظارہ کر لے آئے۔ ایک گل مشہور ہو گئی، انہاں لوکاں نوں ہور فکر ہو گئی۔ ایک وقت ایک دن مطلب ہے وقت گزردا گیا، ایک وقت ایسا آیا انہاں دے میلہ سی، اس دن سارے نمرود باہر جاندے سن، عیاشی کردے سن۔ حضرت ابراہیم علیہ السلام دے کول آ گئے، کہندے جی تسی ساڈے نال چلو۔ آپ نے فرمایا نہیں میں بیمار ہاں، میں نہیں جانا۔ ایک گل ایسی سی کہ جڑی بظاہر اس طرح لگدا سی کہ جھوٹ ہے، لیکن جھوٹ نہیں، حقیقتاً ایک گل ٹھیک ہے، حقیقت تے مبنی، اس واسطے کہ آپ نو ایک غم سی کہ قوم گمراہ ہوندی جا رہی ہے اور انہاں تو شرک تو بچانا ہے، رب دی توحید دا پرچار فرمانا ہے اور انہاں نو جہنم دے رستے تو ہٹاتے جنت دا راہی بنا دینا ہے۔ اور تسی سمجھ دے ہو غم بھی ایک بیماری ہے۔ آپ نہ گئے، جدو چلے گئے نا حضرت ابراہیم علیہ السلام انہاں دے بت خانے گئے، بڑی مشہور گل ہے، سارے بت توڑ دیتے کلاڑے دے نال۔ کلاڑا جڑا سی او آپ نے وڈے بت دے کندھے تے رکھ دیتا۔ او جدو سارے واپس آئے تو انہوں نے کہا بھی یہ ساڈے خداواں دے نال کنے کی کیتا ہے؟ کیڑا بندہ ہے جڑا اپڑا ہے جن نے ساڈے خداواں دے نال؟ یقیناً حد تو بڑھن والا بندہ ہے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام دے چونکہ چرچے ہو چکے سن، لوکاں نے کچھ لوگ بولے، انہوں نے کہا کہ ایک نوجوان ہے جڑا ساڈے بتاں نو برا بھلا کہندا ہے، او دا نام ہے جناب ابراہیم علیہ السلام، جڑا ساڈے خداواں نو برا بھلا کہندا ہے۔ لوکاں نے کہا کہ چلو تسی انہوں بلا کے لے آؤ۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نو بلا کے لے آندا گیا۔
آپ دے کول پوچھا گیا کہ بتاں نو تسی توڑیا ہے؟ آپ نے فرمایا یار گزارش گل یہ ہے کہ قاتل او ہوندا ہے جدے کولو قتل کرن والی کوئی چیز برآمد ہو جائے. تسی دسو بھی کواڑا کدے موڈے تے ہے؟ انہوں نے کہا بھی وہ تے ساڈے وڈے خدا دے موڈے تے. فرمایا او دے کول پوچھو، او دے کول پوچھو بھی یہ کارنامہ کنے کیتا ہے؟ اے وڈا ہے، اے خدا ہے، او چھوٹے نے، اے سڑدا ہونا ہے انہاں نال تے تاں انہیں مار چھڈے نے. او کہندے ابراہیم ساڈے نال مذاق نہ کرو، او تے ہل ہی نہیں سکدا اپنی جگہ تو. فرمایا جیڑا اپنی جگہ تو ہل نہیں سکدا او خدا کیویں ہو سکدا ہے؟ فرمایا کہ جڑے چھوٹے نے جنہاں دے نال اے ظلم ہویا ہے اے تسی انہاں کولوں پوچھو. کہندے ابراہیم او تے بول نہیں سکدے. فرمایا جڑے بول نہیں سکدے او خدا کیویں ہو سکدے؟ جدو ہو گئے نا لاجواب، انہوں نے سیدنا ابراہیم علیہ السلام نو پکڑ لیا تے نمرود دے دربار وچ لے آئے. جدو نمرود علیہ اللعنہ او دے دربار وچ جناب ابراہیم علیہ السلام تشریف لے آئے. نمرود دے دربار دا یہ اصول سی کہ جیڑا بھی او دے دربار دے وچ آندا سی پہلے سجدہ کردا سی. حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے سجدہ نہیں کیتا، آپ سیدھے ہی اگے چلے گئے. نمرود نو بڑا وٹ لگیا، پوچھدا ہے تو سجدہ نہیں کیتا؟ آپ نے فرمایا اے سر کٹیا جا سکدا ہے، کسی ظالم دے سامنے جھکایا نہیں جا سکدا. اے سر کٹیا جا سکدا ہے لیکن کسی ظالم دے سامنے جھکایا نہیں جا سکدا. مناظرہ شروع ہو گیا. او مناظرے دا جڑا رنگ ہے نا اور جو حقیقت ہے وہ قرآن مجید نے بیان فرمائی. الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب فبہت الذی کفر واللہ لا یہدی القوم الظالمین. مناظرہ یہ ہویا. ابراہیم کہندا ہے، حضرت جناب سیدنا ابراہیم علیہ السلام نو نمرود کہندا ہے تیرا رب کون ہے؟ آپ نے فرمایا میرا رب وہ ہے جڑا زندگی بھی عطا فرماندا ہے تے بندیاں نو موت بھی دیندا ہے. جدے حکم نال بندے مردے نے، جدے حکم نال لوکاں نو زندگی ملدی، میرا رب وہ ہے. وہ کہندا اے کم تے میں بھی کر لینا. ایک بندہ ایسا سی جنوں پھانسی دی سزا سی، انہیں کہ انہوں آزاد کر دیو. ایک بندہ ایسا ہے جنوں پھانسی دی سزا کوئی نہیں لیکن انہیں آزاد ہو جانا ہے 2-3 دنوں تک. نمرود کہندا ہے کہ انہوں پھانسی دے دیو. سیدنا ابراہیم علیہ السلام نے مخاطب کر کے کہندا دیکھا میں کام کیتا کہ نہیں؟ جڑا مرن دے قریب سی انہوں زندگی دے دیتی، جڑا زندہ رہن دا حقدار سی انہوں میں موت تے لٹکا دیتا. ایک کم تے میں بھی کر لینا. جناب ابراہیم علیہ السلام نے جڑی اگلی دلیل دیتی نا او دی مت وج گئی. آپ نے فرمایا میں اس نو رب مننا، میرا اللہ او ہے جڑا سورج نو مشرق دی طرف طلوع کردا ہے. اگر تو اللہ ہے تو ایس مغرب دی پاسو طلوع کر کے دس. قرآن کہندا ہے فبہت الذی کفر، او کافر مبہوت الحواس ہو گیا، او دی مت ہی ماری گئی. اگر وہ ہوندا نا سچا، انہیں جناب ابراہیم علیہ السلام نو کہنا سی کہ اچھا چلو میں تے نہیں کٹ سکیا سورج مغرب دی طرف، اگر تسی سچے ہو تو تسی کڈو، بھی تسی کہندے ہو اللہ ایک ہے. لیکن وہ جھوٹا سی، انہیں گل دی نوبت ہی نہیں آئی. انہیں کبینہ بلائی، اجلاس بلایا، مشورہ کیتا بھی کی کریے. لوکاں نے کیا قالوا حرقوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین، کہ اس بندے نو جلا دیتا جائے. ایک 4 دیواری بنا دیتی گئی. 4 دیواری 45 فٹ اس 4 دیواری دی لمبائی سی، 45 فٹ اس 4 دیواری دی چوڑائی سی، 30 فٹ اس 4 دیواری دی اونچائی سی. یعنی کہ ساڈی مسجد نالوں بھی زیادہ اونچی، ساڈے مسجد دی مینارہ تک ہو سکتا ہے اونچی ہوے یا اس تو بھی زیادہ. او دے وچ انہوں نے کہا کہ اپنا مذہبی ملی فریضہ انجام کرو دیو تسی. نمرود نے کہا لکڑاں جمع کرو. لکڑاں جمع ہو گئیاں، وہ ساری بھر دیتی گئی، اگ لگا دیتی گئی. جدو اگ لگائی گئی نا، ایک پرندہ آیا
انہیں اپنے آپ کو اگ دے وچ گرا دیتا۔ رب نے فرمایا جبریل جی مولا، فرمایا جلدی پہنچ، ایس پرندے دے کول پہنچن تو پہلے پہنچ، تینوں اپنے پراں تے اٹھا لے۔ جناب جبریل علیہ السلام پہنچے، اپنے پر تے اٹھا لیا اس پرندے نو۔ پوچھا، رب نے فرمایا جبریل نو کہ دے کول پوچھ کے تو اگ وچ چھال کیوں ماری؟ اس پرندے نو پوچھیا تو اگ وچ کیوں چھال ماری؟ رب پوچھدا ہے۔ پرندہ کہندا ہے اس واسطے کہ سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے، اور آپ نو اگ دے وچ سٹیا جا رہا سی، میں ہور تے کچھ نہیں کر سکیا، میں اے سوچیا کہ میں اگرچہ کچھ نہیں کر سکدا لیکن میں اپنی جان تے جناب ابراہیم تو وار سکنا۔ اندازہ کرو یار، پرندہ جناب ابراہیم علیہ السلام تو جان وارے تے او دے تے رب اینا راضی ہوئے گا، رب اینا راضی ہویا اس پرندے تے مصطفیٰ کریم دا امتی جدو محمد کریم تو جان وارے تے پھر کی عالم ہوئے گا۔ اللہ نے فرمایا جبریل اس پرندے نو کہہ دے کہ اسی اج تیریاں 1000 خواہشاں پوریاں کرنیاں نے، تو دس تیری خواہش کی ہے؟ پرندے نے کہا مولا میں تیرے نام دی تسبیح کرنا، مینو ایک تیرا صفاتی 100 نام یاد ہے مولا، تو جو جڑے مینو 1000 تحفے دینے نے نا مولا، 1000 تحفیاں دی جگہ تے جڑیاں میری 1000 خواہشاں پوریاں کرنیاں نے، 1000 خواہشات دی جگہ تے مولا جڑا تیرا 1000 صفاتی نام ہور نے او مینو یاد کروا دے۔ رب نے فرمایا اے پرندے تینو یاد کروا دیتے۔ جدو جناب سیدنا ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹیا گیا، اگ گلزار بن گئی، اس پرندے نو رب نے فرمایا کہ اتھے جا۔ اے پرندہ پھر اس جگہ تے آ کے، چونکہ وہ اگ نہیں سی رہی نا، وہ بظاہر اگ نظر آندی سی لوکاں نو، لیکن حقیقت وچ وہ پھلاں دا باغ بن گیا رب دے حکم دے نال۔ تے اتھے اے پرندہ تسبیح الاپدا سی اللہ دے سارے ناماں دی 1100 ناماں دی تسبیح الاپدا سی۔ اس پرندے دا پتہ ہے نام کی ہے؟ 10 نام، سبحان اللہ کو۔ پھر اے چھوٹے بچے جڑے نے نا، اے باہر چلے جاؤ بیٹا، جڑے وڈے بیٹھے نے اندر آ جان گے۔ اس پرندے نو عربی دے وچ کہندے نے اندلیب، کی کہندے نے؟ فارسی وچ کہندے نے 1000 داستان، اردو پنجابی تے ہندی دے وچ اس پرندے نو بلبل کہندے نے۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام نو جدو اگ وچ سٹیا جان لگیا نا، آپ دے کول فرشتے آئے، پانی آلا، ہوا آلا، جدا کنٹرول زمین تے سی او آیا، جدا پہاڑاں تے کنٹرول سی او آیا۔ عرض کردے نے جبریل امین سمیت آپ دے کول 5 فرشتے آئے، عرض کردے نے اے خلیل اللہ تسی سانو حکم دیو، اسی پانی والا کہندا ہے کہ پانی دے نال اگ بجھا دیاں گا۔ ایک نے کہا یا خلیل اللہ اے زمین نو میں کیا کہاں گا کہ اے پھٹ جائے گی، اگ ساری غرق ہو جائے گی، اے بستی بھی غرق ہو جائے گی۔ ایک نے کہا کہ میں پہاڑاں نو الٹ تے انہاں دے وچ پیس دیاں گا ساری اے بابل دے شہر نو۔ ایک نے کہا کہ میں ہوا دے نال اگ دیاں چنگاریاں اڑا کے انہاں تے ہی پاواں گا۔ آپ نے فرمایا کہ نہیں، جیڑا ظالم ہوے او نبی نہیں ہوندا، جیڑا نبی ہوے او ظالم نہیں ہوندا۔ جناب جبریل علیہ السلام آ گئے، عرض کردے نے جی میں جبریل ہاں، کوئی حکم ہوئے تے؟ فرمایا تو جبریل ہے تو میں رب دا خلیل ہاں۔ فرمایا جیڑے رب دی خاطر میں سب کچھ کر رہے ہیں نا، او رب انشاءاللہ میں نو بے سر و سامان نہیں چھوڑے گا۔ اور اس پرندے تے چھپکلی نے پھونکا ماریاں سن اگ نو، تے نبی دی دشمنی دا انجام اج تک کو بھگت رہی ہے۔ تے ایک چڑیا آئی، اونے پانی دا اپنی چونچ دے وچ پانی دے قطرے لے کے نا تے سٹدی سی اگ تے۔ کسی نے پوچھا کہ کی وجہ ہے؟ آپ نے فرمایا پتہ مینوں بھی ہے کہ اتنی وسیع و عریض اگ میرے قطریاں نال نہیں بجھنی، لیکن جناب خلیل اللہ دے وفاداراں وچ میرا نام تے آ جائے گا نا۔ حضرات محترم، حضرت سیدنا ابراہیم علیہ السلام نو اگ دے وچ سٹیا گیا۔ جدو آپ اگ دے وچ چلے گئے نا تے اگ ہوگی گلزار۔ اللہ نے فرمایا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم، اے اگ ابراہیم علیہ السلام تے سلامتی والی ٹھنڈی ہو جا، سلامتی دے نال ٹھنڈی ہو جا۔ سیدنا مولا علی کرم اللہ تعالی وجہہ الکریم ارشاد فرماندے ہیں، اگر رب اے نہ فرماندا کہ سلامتی والی ٹھنڈی ہو جا،
اگ نے اتنی ٹھنڈی ہو جانا سی کہ جناب ابراہیم علیہ السلام اگ دے وچ پیدا ہون والی ٹھنڈک دے نال انتقال کر جانے سے، لیکن اگ نے فرمایا سلامتی والی ٹھنڈی ہو جا تاکہ میرے خلیل نو ٹھنڈ نہ لگے۔ آپ اگ وچ گئے، اللہ نے یا نار کونی جدو فرمایا نا تے آپ رو پے۔ اللہ نے فرمایا اے ابراہیم نمرودیاں دے ظلم تو ڈر کے روئے ہو؟ عرض کیتی مولا نہیں، جے نمرودیاں دے ظلم تو ڈرنا ہوندا تے اتنا عرصہ لمبا میں ظلم برداشت کیتے، مولا میں ادو رو پیندا۔ رب نے فرمایا پھر کیوں رویا ہے؟ عرض کیتی مولا میں رویا اس واسطے ہاں کہ میں تیری خاطر اگ وچ چھال مار دیتی ہے۔ مولا تو اگ نو خطاب کیتا ہے، تو اگ نال ڈائریکٹ ہو کے گل کیتی ہے، مولا تو میرے نال گل کردا نا تے بڑا مزہ ہونا سی۔ رب نے فرمایا ابراہیم اگ نو بھی جو مقام دیتا ہے، اگ نال جو میں گل کیتی ہے نا وہ صرف تیری وجہ دے نال کیتی ہے۔ اور اگ جڑی ہے اگ نے پھر رب دے نال گل کیتی۔ اگ عرض کردی مولا ہن میں ہو گئی ہاں ٹھنڈی، پاویں میں ٹھنڈی ہو گئی ہاں تے میں پھر بھی اگ، مولا میں تیری نافرمانی کرنی نہیں، خدا نخواستہ میں تیری نافرمانی کر لواں تے پھر تو مینوں کی عذاب دیں گا؟ رب نے فرمایا کہ اگر تو میری کیتی نا نافرمانی تے عاشقاں دے سینیاں دے وچ جڑی عشق والی اگ ہے نا، اے اگ میں تینوں او دے وچ سٹ دیاں گا۔ اے گل میں پہلی باری پڑھی سی، لگدا تسی روزانہ سن دے ہو، جن نے پہلی باری سنی کہے سبحان اللہ۔ فرمایا کہ میں تینوں عاشقاں دے سینیاں وچ سٹ دیاں گا۔ عاشقاں دے سینیاں دے وچ جڑی اگ لگدی نا، عشق دی اگ بہت گرم ہوندی، اس اگ دا توڑ کوئی نہیں۔ عشق تے اگ دوویں ایک برابر تے عشق دا سیک ودھیرا، اگ ساڑے ککھ تے کانے، عشق ساڑے تن میرا، اگ دے تائیں پانی ٹھارے، دسو عشق دا دارو کیڑا، آزم اوتھے کچھ نہیں دسدا جتھے عشق نے پایا پھیرا۔ سیدنا ابراہیم علیہ السلام جناب 40 دن اگ دے وچ رہے۔ کتنے دن جی؟ 40 دن۔ آپ جدو پھر اگ دے وچوں آپ نو نکال لیا گیا، آپ انہاں 40 دناں نو یاد کر کے روندے ہوندے سن۔ آپ دے کولوں پوچھیا گیا کہ تسی کیوں روندے ہو؟ کیا ظلم یاد آوندے نے تاں روندے ہو؟ آپ نے فرمایا نہیں، جڑے او زندگی دے 40 دن آئے نے نا پوری زندگی وچ، نہ انہاں 40 دناں تو پہلے کوئی اس طرح دا دن آیا ہے نہ بعد وچ آیا ہے۔ عرض کیتی حضور او دی کی وجہ ہے؟ فرمایا 40 دن میں اگ دے وچ رہا، او اگ گلزار تے بن گئی، لیکن 40 دن میرے تے رب دا سلام ہوندا رہا ہے۔ حضرات محترم، سیدنا ابراہیم علیہ السلام نو اللہ نے عزتاں عطا فرمائیاں۔ نمرود ذلیل ہو گیا، لعین ہو گیا، اور نمرود دے ہاں اللہ نے مچھر دی بیماری بھیجی۔ او بیماری جڑی مچھر دی سی، او دن ایک مچھر او دے نک دے وچوں او دے دماغ دے وچ داخل ہو گیا تے او اونوں تنگ کردا سی، تے جدوں اینوں سر نو لگنی نا ٹھوکر، ادوں اینوں سکون آوندا سی۔ تے انہیں پھر شیڈول رکھ دیتا، جیڑا میرے نال ملاقات کرنا ہے پہلے 2 جتیاں مارے پھر میرے نال ملاقات کرے۔ جیڑا اینوں جتیاں ماردا سی پھر راضی ہوندا سی۔ دیکھو جیڑا رب دا مقابلہ کرے، رب جیڑا بندہ اپنے آپ نو سجدے کرواندا سی، رب نے اپنے آپ دے کولوں اونوں جتیاں مروائیاں۔ واللہ عزیز ذو انتقام، اللہ بڑا بے نیاز ہے، وہ خوب بدلہ لے سکتا ہے، او دے مقابلے چ کوئی پاور نہیں ٹھہر سکتی۔